ایہہ تک ایس طرح چلنی اے ویڈیو۔ ایہہ جناب۔ اودھروں دی آ، او سورج اگے اودھروں دی آ جا۔ اچھا۔ جیہڑا اوس پاسے ہو جا۔ جلدی ہو، جلدی۔ ایہہ جناب دریائے جہلم براج نے اپر اسیں کھیڈ رہے آں شکار۔ اج نی تازہ ترین اپڈیٹ اے، ہے جی۔ تے گلفام آیا اے 7-8 کلو دا، تے اک نال اوہدے اک بچہ وی آیا اے۔ تے بہترین جناب شکار ہو رہیا اے۔ ایہہ فقیر حسین اے جناب، ساڈا بھرا، جنہے شکار کیتا اج نا۔ تے جناب عالی بہترین شکار ہویا اے۔ مچھی جیہڑی اے اوہ اللہ نے حکم نال اساں کوئی 3، 3.5 من پھڑ لئی اے۔ تے مزید جناب میرے جیہڑا اساں جال شال لائے نیں تے براج دے اپروں پھڑ رہے آں۔ دیکھو ایہہ ڈیلا وغیرہ، ایہہ براج نا جناب سین اے۔ ہاں جی، ایہہ دریائے جہلم براج اپر شکار ہو رہیا اے تے بہترین شکار ہو رہیا جناب۔ ایہہ فقیر حسین جناب جال نے وچوں، ویہرے دے وچوں کڈھ رہے نیں مچھی نوں۔ ایہہ دیکھو جناب تسیں، کاریگر کاریگر ای ہوندے نیں جناب۔ ایہہ واہ، ہیں جی، کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نظرِ بد توں بچائے جناب فقیر حسین تہانوں۔ بہت اعلیٰ اور ودھیا شکار ہو گیا اے۔ واہ جی واہ۔ ایہہ دیکھو جناب، مچھی اللہ نے حکم نال اساں نے کافی پھڑی اے۔ اللہ ہور دے دا انشاءاللہ۔ ایہہ دیکھو جناب، ایہہ بچہ دیکھو، ایہہ بچہ وی اے جی۔